جی السلام علیکم دوستو، آئی دی ویڈیو اسپیشل جناب زخمی اسٹوڈیو جڑاں والا اور ساڈے مہمان جناب پنجابی ادبی شہر قمر فاروق قمر صاحب جڑاں والا اور تھوڑا ویر جناب ملک شاہد عمران کھوکھر جڑاں والا۔ دوستو ساڈی ویڈیو ویکھ کے ساڈے چینل زخمی اسٹوڈیو نو ضرور سبسکرائب کرنا، حوصلہ افزائی واسطے کومنٹ سے رائے دینا۔ اس اکھ دا نور ہے کس کام دا جے ہونے نہیں دیدارے، اس اکھ دا نور ہے کس کام دا جے ہونے نہیں دیدارے، اس گھر نو امر میں اگ لاواں جتھے جات نہیں پاؤندا یارے، تے میری رو رو عمر وہا گئی ہے ہن کرم کرن سرکارے، پئی آس دی بیڑی ڈبدی اے سائیں آن لگاویں پارے۔ کیا بات بہت اعلی جناب بھائی قمر فاروق قمر صاحب، کہ اس سال وی زخم محبتاں دے مینوں لگدا اے تازے حسین، مڑ کہیں تے غلط وی سا کرساں میرے غلط اندازے حسین، کہیں ٹٹ سین سنگ میرے بچپن دے کہیں ختم ملازے حسین، میں عارف مویا تا نال میرے کہیں ہور جنازے حسین۔ کیا بات ہے بھائی جی، کہ غرور دی ہندی عمر ہے نکی، غرور دی ہندی عمر ہے نکی، اس ٹکنا لازمی ہوندا ہے جی، خود غرضی وچ جیڑا پھڑیا ہووے ہاتھ چھٹنا لازمی ہوندا ہے، تے رکھ چور نو پتر بنا کے اس لٹنا لازمی ہوندا ہے، لکھ پیار امر ہووے دنیا نال پر پھٹنا لازمی ہوندا ہے، پر پھٹنا لازمی۔ بہت اعلی بھائی قمر فاروق قمر صاحب، امر صاحب اون دے عارضی خلاق تے وس پئی جندڑی، کیتی حد بے درد جفا دی کر درد سجن دے ختم گئے نہیں رہی گونجائش دوا دی، امر صاحب نہیں دکھ دی سجن و جاون تے ہئی عادت تھڈیوں لا دی، یاسین مریدائیں غازی دے تائیں ہئی پہچان وفا دی، جے تینوں سکھ دیاں نیندراں ہون مبارک میں جا کے رات گزار لیساں، تینوں سکھ دیاں نیندراں ہون مبارک میں جا کے رات گزار لیساں، تو ناوی مل سے دا قسم خدا دی میں خواباں دے محل اسار لیساں، تے بے جرم جے پھانسی چڑھا چھڑ سے او تیرا کی کچھ کر سرکار لیساں، تیرے پیار دی خاطر امر دا چن میں تا اگ وچ چھال وی مار لیساں۔ بہت خوب لاجواب امر صاحب، اساں کوئی نہ سے مال وی کاو منڈیاں دے، اساں ہاشمی پیار تے ویکھے ویکھے شرمیلیاں اکھیاں تے، اساں مکھ دی تار تے ویکھے کوئی وطن دا تاجر لے نہ سگیا، اساں اوپری تھار تے ویک گئے بس صدقہ اے کہیں دیاں لوڑاں دا، اساں آپ ادار تے ویک گئے۔ جی بھائی جی، کہ کربل دا منظر بن گیا اے، کربل دا منظر بن گیا اے، پئی روندی ہر ہمشیر اے، کربل دا منظر بن گیا اے، پئی روندی ہر ہمشیر اے، لو ویکھ مسوم دے چہرے تے میری اکھیوں ون دے نیرے، تے لت رکھ کے ہند دے ہاں اتے دل آندا اے دیویے چیرے، ہاتھ چک امر دعا کردا اے آزاد ہوئے کشمیرے۔ بہت خوب ماشاءاللہ جناب، دعاواں قبول ہونی چاہیے بھائی امر صاحب، کہ تسا آکھیا ہا ساڈی چوکھٹ تے لت جیندیاں درد نہ رکھی، تہاڈا دکھ سن کے واتے آ نکلیندا اے ہیٹھاں کر کے اپنی آنکھیں، نمی سنگت نو راضی کرن دی خاطر میرا بھرم چا تولیا ککھیں، ساڈی دعائی بخت دی تکڑی تے نویں سجن تو لینی لکھیں۔ جی بھائی جی، خود غرضاں نال جو پیار ہویا اے تائیوں عمر ویران ہو گئی اے، خود غرضاں نال جو پیار ہویا اے تائیوں عمر ویران ہو گئی اے، دکھ لدے نے اتنے زندگی وچ تقدیر حیران ہو گئی اے، تے میرے گھر وچ غربت گھر کر کے ہن خود پریشان ہو گئی اے،
ہرے بخت امر دے جان میری اج میتھو انجان ہو گئی ہے۔ بہت خوب جناب، ساڈے لور جناب آئی اج مزمبل درسانا آلہ سعودی عرب جناب اج اختر صاحب اور ملک احمد علی کے بھائی امر صاحب جیڑا جند تائیں دا تے لائی وتیا تیری عزت توقیر دی خاطر ساری عمر نظیر غلامی دتی ہے جساں تے سیر دی خاطر جیڑا ہر دم ثابت قدم ریا لاج دی زنجیر دی خاطر اوہ سجن غریب وی سٹ گتے ای ہک بشار امیر دی خاطر۔ بھائی جی میری موت تے خوش ہے جے بے دردہ لے مار مکا میرا رب وارث، میری موت تے خوش ہے جے بے دردہ لے مار مکا میرا رب وارث، رج ظلم تو کر جنے کر سکنا ہے حد ظلماں دی ڈھا میرا رب وارث، تے اے دل وی تیرا تے ہے جان وی تیری سر دھڑ نالوں لا میرا رب وارث، تیرے درد امر سنبھال کے رکھسی پورے کر لا تو چا میرا رب وارث۔ بہت خوب امر صاحب کے ہک پتن تے گھر دوجا خضر مخالف تیجا اہل وفا دریا کوئی نہ، توجہ جی جی جی، ہک پتن تے گھر دوجا خضر مخالف تیجا اہل وفا دریا کوئی نہ، سہلاب دی اکھ وی گہری ہائی دسدا نزدیک ملا کوئی نہ، اکوج سجدے بھی بے اثر گئے ساڈی ہوئی منظور دعا کوئی نہ، کیڑا شاکر دوش زمانے تے میرا ازل تو سنگتی ہا کوئی نہ۔ جی بھائی جی، کہ تیرے بعد جو نائی میری نب سکدی، تیرے بعد جو نائی میری نب سکدی تائی تیتھو وکھریاں رہ کیتا ہے، تینو سکھ دیاں نیندراں دیوان لئی میں اپنا امان تباہ کیتا ہے، تے کاسے رانجے وانگو پھڑ کے تے تینو امر ملک دا شاہ کیتا ہے، توئے سجن میریاں صدراں نو با لا کے ساڑ سوا کیتا ہے۔ بھائی امر صاحب، بھائی طارق سجاد رئیس صاحب کراچی، بھائی طارق صاحب خصوصی امر صاحب کے شالہ تردے سجن نو کوئی نہ ویکھے، حل ویندین کنگرے ہاں دے چٹے دہوں ہی رات معلوم ہون دیئے بھول ویندین ہوس جہاں دے، ادو میں بائیں آوین دین گال دے ویچ ہون دے وین کسے دے نان دے، اجیڑے اتنے درد پچا کے جین دین دھن جگر حیات اونا دے۔ کیا بات ہے بھائی جی، کے اگے زارتے مال دا روڑا کوئی نہ ہائی مخلص دنیا ساری، اگے زر تے مال دا رولا کائنا ہائی مخلص دنیا ساری، جدو دولتاں دے امبار آئے گئی ہر دی ماتے ماری، تے دی پیو دے سامے نچ دیئے ہو شرم ختم گئی ساری، ہن خون سفید امر گئے رہ گئی بس اداکاری۔ بہت خوب امر صاحب کے سادا خون حیات وفادارا تیرے عیب کجن دے وتے تیرے دل دے میلے برتن نو اکھی نال منجن دے وتے، تے تساں جس جس پاسے انگل بھوائی اونو سجن سدن دے وتے، تساں انج سانو ڈھاک تے چاڑ کے سٹے آئے ہاتھ سجن ملن دے وتے۔ بھائی جی جن دی خاطر ملاک نو کانڈ کیتی اوہ کانڈ تے رہ نہ سکیا، جن دی خاطر ملاک نو کانڈ کیتی اوہ کانڈ تے رہ نہ سکیا، میں آکھیا تو بس میرا رو او کچھ نہ مینو کہہ سکیا، میں جھلے بول شریکاں دے او نکی جی گل نہ سہ سکیا، جن دی خاطر امر میں جان دتی او لاش تے جٹ نہ بہ سکیا۔ امر صاحب بے فیض سجن تا ریت دا کوٹھا ذرا پیر ہٹا کے ویکھیں گلاں مٹھیاں تے نیاں دا کھوٹا اتوار جما کے ویکھیں، کتا نسلی بے فیض تو ود ہوندی یاسین ازما کے ویکھیں، تیری راکھی کردیاں مر ویسی چپا ٹکر دا پا کے ویکھیں۔
بھائی جی کہ میں ستا تے میرے یار دی صورت، میں ستا تے میرے یار دی صورت سامنے میرے آ گئی، سامنے آ کے گلمے لا کے ٹھنڈ سینے وچ پا گئی، تے بڑے غور دے نال اس درد سنے میرے آ کے درد ونڈا گئی، دمی اکھ کھلی کدے گئی صورت، پھٹ لگے ہوئے ہور جگا گئی۔ کیا بات امر صاحب کے کری کرم غریب دی زندگی تے اوکھا رب سائیں موڑ لے آئی نہیں، میرے سر تے ہاتھ استاد دا رہے ساری عمر نا چیز تو چاہی نہیں، ربا ماں تو ود کے پیار کرنا اے گنہگار دی عرض والائی نہیں، مولا محسن ڈھیر شریکاں آلائی میرے حال تے ملو خاصائی نہیں۔ کیا بات ہے بھائی جی کہ سارے بختاں آلے بختاں وچ اج انج مسرور ہو گئے نے، سارے بختاں آلے بختاں وچ اج انج مسرور ہو گئے نے، جو نکھڑ کے ساتھوں جی نہ سکدے او اج مغرور ہو گئے نے، تے او تک کے سانو نہیں راضی کی امر قصور ہو گئے نے، او گئے سال دے وانگو سجنا ساڈے اج ساتھوں دور ہو گئے نے۔ بہت خوب امر صاحب کے میں حسرت نو بدنام کی توئی چا بن خود لاج پال نہ سگیوں، تو تا اندر دے مقصد حل کر کے تور ساڈے نال نہ سگیوں، میرا نہیں نقصان جناب دا ہویا کر آپ خیال نہ سگیوں، تیرے ہاتھ چ سوکھے آ گئے ہائے تو سجن سنبھال نہ سگیوں۔ کیا بات ہے بھائی جی کہ ہجر ماہی دا وڈ وڈ کھاوے تے میں راتی اٹھ اٹھ رواں، ہجر ماہی دا وڈ وڈ کھاوے تے میں راتی اٹھ اٹھ رواں، چا ستے امر نو آن جگاوے میں ساری عمر نہ سوواں، تے تک تک راہ اودے تھک گئیاں اکھیاں، تک تک راہ اودے تھک گئیاں اکھیاں، پیا دید اودی نو لوواں اودے ہجر اج مار مکا چھڈیا پے اپنے آپ نو کوواں۔ بہت خوب بھائی امر صاحب کے تیرے وطن نو چھوڑ کے ٹر وئی ساں میں اج فریاد نی ماشی، پچھو بے شک کر لئی من مرضی دا جھگا کوئی آباد نی ماشی، میں وی لا دے ساں تینو ذہن تو زخمی، تو وی کری نی یاد نی ماشی، میرے ونجن تو بعد وی ہو وئی سیں پکا تو آزاد نی ماشی۔ کیا بات ہے بھائی جی کہ ہی نی جرات تو ود کے بھار چوائے نہیں اوف کیتی میں چالی ساں، ہی نی جرات تو ود کے بھار چوائے نہیں اوف کیتی میں چالی ساں، باویں زہر دے سیں یا غم دی چوری میں ہس کے سجنا کھا لئی ساں، تے کل ترکا زندگی تیرے نا کر کے میں پیار امر بچا لئی ساں، نا اوف کر ساں تیرے ظلمہ تے باویں اپنا آپ ونجا لئی ساں۔ جی امر صاحب کے اون نا گالے چکا سم فس ونجنا وات فس کے آخنا خیرے، اساں گل نہ دسنی غیراں نوں اوناں دس کے آکھنا خیرے، اے اساں نال رقیب دے لڑ ونجنا اوناں رس کے آکھنا خیرے، اساں رو کے آکھنا مر گئے ہائیں اوناں ہس کے آکھنا خیرے۔ بھائی جی کہ جداں پیار ہی نہ تینوں نال میرے تے مینوں نال رلاونا نہ یا، جداں پیار ہی ہاں نہ تینوں نال میرے تے مینوں نال رلاونا نہ یا، اد راہ وچ چھڈ کے نسنا نہ یا، بار مڑ میرا چاونا نہ یا، تے اے دل میرا کوئی پتھر تنا انج باہر وگاونا نہ یا، تیری مردیاں تائیں کمر اڈیک رکھی لارا آوان دا لاونا نہ۔